اللہ اکبر، اللہ۔ حضرت ابو ہریرہ فرماندے نیں، تناں بندیاں تے رب بڑا ہی خوش ہوندا اے۔ پہلا اوہ بندہ جیہڑا ہووے وی غریب، ہووے وی مسکین، ہووے وی جیب خالی، تے جیب خالی ہون دے باوجود خواہش رکھے، اللہ مینوں انا مال دیوے تے میں سارا رب دے راہ دے اندر تقسیم کراں۔ پہلا بندہ خوش ہووے، اللہ اگے دعا کردے، اللہ مینوں انا کو مال دے، میں تیری مسیت نوں سونے دی بنا دیاں۔ اللہ مینوں انا مال دے، میں تیری مسیت دے اندر 1000 روپے دی پرچی دیاں۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا۔ پہلا بندہ جیہدے تے رب مسکراندا اے، اوہ غریب وی ہووے، اوہ یتیم وی ہووے، مسکین وی ہووے، تے آکھے، اللہ ہے کجھ نہیں، ہے بڑا غریب آں، توں دتا ہی کجھ نہیں۔ اللہ اکبر، اللہ مینوں توں دیویں تے میں تیرے راہ دے اندر دیواں۔ اس بندے تے رب بڑا ہی مسکراندا اے۔ اللہ اکبر، اللہ۔ دوسرا اوہ بندہ، رات اندھیری ہووے، رات بڑی ٹھنڈی ہووے، رات نوں بدل چلدے ہون، رات نوں ٹھنڈیاں ہواواں چلدیاں ہون، پانی وی ٹھنڈا، رات وی ٹھنڈی تے بسترا بڑا گرم اے۔ اللہ اکبر، اللہ۔ تہجد دا وقت اے تے تہجد دی نماز پڑھن واسطے اٹھن دا دل پیا کردا اے، ادھر شیطان نے تھاپڑی مار دتی، نہ اٹھیں، باہر بڑی ٹھنڈ ای۔ اللہ اکبر، اللہ۔ انج کر کے رضائی نوں چک کے پراں ماردا اے تے وضو ٹھنڈے پانی نال کردا اے۔ تے رب فرماندا اے، میرے فرشتیا، مینوں تے آہندا سیں اینوں نہ بنائیں، ویکھ ایہنے ٹھنڈے پانی نوں نہیں ویکھیا تے ٹھنڈی رات نوں نہیں ویکھیا، بارش نوں نہیں ویکھیا، ویکھیا اے تے رب دی محبت ویکھی اے، ویکھیا اے تے میرا پیار ویکھیا اے۔ رب فرماندے نیں، جدوں ٹھنڈے پانی نال وضو کردا اے تے میں مسکرائی جانا واں، میں خوش ہوئی جانا واں، تے میں انج کر کے آوازاں مارنا واں، اوئے میریا بندیا، تینوں کی چاہیدا اے؟ ربا کجھ نہیں چاہیدا، ربا جنت چاہیدی اے۔ اللہ اکبر، اللہ۔ تیسرا بندہ، اللہ فرماندے نیں، نبی پاک فرماندے نیں، بندہ دوروں سفر کر کے آئے، تھکیا وی ہوئے، جسم وی درد کردا ہوئے، تے صبح صبح دے وقت پہنچیا اے، رات 3 وجے پہنچیا تے سوں گیا، تے جدوں رات 3 وجے پہنچیا تے سو گیا تے بڑی گہری نیند آ گئی۔ صبح تہجد دا وقت ہویا، 1 گھنٹہ سویا اے، اجے آرام وی پورا نہیں ہویا، تہجد دا وقت آ گیا اے۔ تے فیر رات نوں سکون نہیں آوندا، کدھرے میری فجر دی، میری تہجد دی نماز ہی نہ ضائع چلی جائے۔ تے رب فرماندے نیں، آہ تیسرا بندہ اے، اپنی تھکاوٹ نوں نہیں ویکھدا، میرے سامنے اٹھ کے کھلو جاندا اے۔ ایہہ تن بندے مینوں بڑے ہی پیارے لگدے نیں۔ غریب ہون دے باوجود صدقہ کرنا مینوں بڑا ہی چنگا لگدا اے۔ اللہ اکبر، اللہ۔ کائنات والیو، رات نوں ٹھنڈا پانی اے، اٹھ کے تہجد دی نماز پڑھدا اے، رب فرماندے نیں، مینوں بڑا ہی چنگا لگدا اے۔ تے تیسرا اوہ بندہ اے جیہڑا سفر کر کے آیا اے، اجے سکون وی پورا نہیں ہویا تے تہجد دی نماز واسطے کھڑا ہو جاندا اے۔ او کائنات دے لوگو، میرا ایہہ سوال اے، صبح جمعے دی نماز فجر دی باجماعت کنے کنے پڑھی اے؟ ہیں؟ تہجد نوں چھڈ دیو بھائی، فجر دی نماز جمعے دی کنے کنے باجماعت پڑھی اے؟ الا ماشاء۔